ایہدا کی کرنا؟ ایہہ آلو نہیں؟ ایہہ وڈا آلو آ، ایہدا ویکھو کی کرنا وا۔ ایہنوں وی ایدھر رکھ۔ ایہہ جیہڑی زمین ہوندی نا، کسان دی ماں ہوندی آ تے ایہدا دھیان کرنا ساڈا فرض آ۔ نہیں تے مزدور نہیں گا تے میں آلوآں دا منیجر آں۔ ہڈیاں تے آ پٹن تک۔ ست شری اکال جی۔ کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے، تے لے کے حاضر ہو گئے آں اک فیر تہاڈی ڈیمانڈ تے اک نویں ویڈیو۔ سو لو جی، لے کے حاضر ہوئے آں گوگا تے البیلے دی جیہڑی تہانوں پتا ای اے جگل بندی تے اک ہور نویں ویڈیو۔ سو ویڈیو the title ہیگا جی آلو کی کاشت قمیض کی جیب میں۔ دیکھو جی ایہدے وچ کی گل بات کردے نیں، اک نویں جیہی چیز لگ رہی اے۔ آلو دی کھیتی بارے کچھ۔ آلو دی کھیتی بارے کوئی قمیض دی گل کر رہے جاں کی کر رہے نیں گل بات ایہناں دیاں۔ پرانیاں ویڈیو نوں تسیں بہت سارا پیار دتا، سو بہت بہت شکریہ تہاڈا۔ ایداں ای نویاں ویڈیو نوں ضرور پیار دیندے رہیا کرو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسیا کرو تہانوں ویڈیو کداں لگ رہیاں نیں۔ تے جیہڑے دوست اج پہلی واری آئے نیں ساڈے چینل اتے، چینل سبسکرائب ضرور کر لیو۔ نہ خراب کریے، جلدی جلدی چلدے آں جی ویڈیو ول نوں، باقی گل بات کراں گے بعد چ۔ جی ہاں جی چودھری صاحب۔ او چھیتی ہتھ مارو، کویلا ہوندیا، کیہڑے ویلے وی مال وی اگے ساریاں بوریاں توں نا ضلع۔ ایہدے وچ سلیم البیلا فیر چودھری بنیا اے تے اوہنوں کاما بنایا سلیم، اوہنوں گوگے نوں، ٹھیک اے جی۔ دیکھدے آں اگے۔ وچ جی لگا آں چودھری صاحب، تہاڈے سامنے آ، میں تے اکھ نہیں پھڑکن ڈیا تے ایہناں نالوں میں ہور آ اختر ضلع ڈیا جے کرن۔ ایہہ میں تہاڈے سامنے ویکھ لو، میں تے لگ ڈیا آں۔ او ڈیا کتھے توں؟ ایتھے سارے کہندے جی اوہ بیٹھا رہندا اوتھے، گانے سندا رہندا موبائلاں چ۔ ہیں؟ نہیں، میں کیہڑا ایل ڈی لا کے پٹن ڈیا آں۔ تہاڈے سامنے آ، فون تے میں لانبھے رکھیا اے چودھری صاحب۔ لانبھے رکھیا نا، کم ول دھیان دیا کر توں۔ تینوں میں کہیا توں دوجیاں نوں وی ویہلا بہا چھڈدا۔ او نہیں جی، ویہلا کتھے بہنا اے؟ ایہناں دیاں اپنیاں نہیں نیتاں صحیح، ہن اسیں کی کریے؟ ایہہ آلو اک وی ایدھر اودھر نہ ہووے، کیونکہ زمیندار دی جان ہوندی اے آلو۔ ایہہ کیہڑا آکسیجن ملدا جی تہانوں آلو چوں؟ ایہہ مال میرا سارا باہر جاندا، باہر۔ باہر کتھے جاندا جی؟ انگلینڈ، کینیڈا، سارا۔ واہ۔ کتھے جاندا جی؟ ایہہ دھیان نال، دھیان نال رمبا مار، ایہہ آلو تے وجدا، سمجھ چودھری دی ہک چ وجدا اے۔ ہاں۔ چودھری صاحب، اسیں ہن ڈونگھے ٹپ نہ ڈئے تے ہے واں، ہن ماڑی موٹی تے غلطی ہوئی جاندی آ۔ نہیں، اوہ وی منڈے تے کم کرن ای ڈئے آ، تینوں تے کرنا ای نہیں آؤندا۔ ہیں؟ آہ ویکھ، اوہناں دی سپیڈ ویکھ تے اپنی ویکھ۔ سپیڈ آ تے اوہ تے ہن بدنیتے ہویا، ہن تہاڈے، تسیں آئے او تے اوہناں نے ہتھ تیز کیتا آ۔ اچھا جی، آہ سارے توں پٹے آ، بوریاں بھریاں جیہڑیاں؟ آہ میں، آہ ویکھو بئی جنیاں پئیاں وا، ہاں؟ اوہ میں ای ڈیا آں۔ بوریاں تے کڈیاں کڈیاں بھریاں پئیاں۔ آہو۔ ایہدا مطلب بوریاں گوگے نے بھریاں ساریاں۔ چلو۔ آہ ویکھو، اک اک رمبے نال چار چار آلو پٹدا۔ ہن میں کی ایتھے ٹرالا ماردا، کوئی بیلچہ لا داں وچ؟ بیلچہ۔ نہیں تے توں پہلوں جدوں میں اوتھوں ویکھن ڈیا، توں موبائل تے گانے سنن ڈیا سی، ہیں؟ ماڑا جیہا ساڈا دل ای ہیگا وچ، منورنجن نہ کریے؟ ہیں؟ ہیں؟ منورنجن۔ یا منورنجن کر لا، فیر ایہہ کم چھڈ دے، اوتھے چلا جا، اوہناں نال طبلے ڈھولکیاں والیاں نال چلا جا، نہ پٹ آلو۔ چودھری صاحب، اوہ جیہڑا نا دل نا اودھریا سی، اوہ میری گھر دی نا، ہاں، گئی آ پیکے تے اوہنوں 2 مہینے آہندی میں رہنا وا۔ تے فیر میں ہن گانے سن کے گزارا کرنا اے۔ چلو کوئی نہیں، 2 مہینے رہنا تے کوئی ایہہ کم وی تے ہیگا نا، 2-3 مہینے تے آلو تے لگ جانے تیرے۔ ہاں جی۔ ہاں جی۔ آہو، اوہنوں وی جان دے نا پیکے۔ جان دے۔ بچے وی گئے نال؟ ہاں جی۔ بچے وی؟ آہو، بچے وی گئے آ جی۔ آلو کیہڑے رنگ دے آ؟ لال رنگ۔ لال رنگ دے آلو۔ دھیان نال، ایدھر ویکھ، آہ ویکھ۔ اوئے آہ پچھے آلو چھڈدا جانا۔ انھا توں، انھا، انھا، ایدھر ویکھ۔ آہ کی آ؟ آہ آلو کنے، آہ آلو راہ چ چھڈی جانا۔ آہ بی۔ ایہہ باہر جاندے تہاڈے؟ ایہہ نہیں، ایہہ آلو نہیں، ایہہ کی آ؟ ایہہ گونگلو آ۔ چودھری صاحب، خدا نوں جان دینی آ، تسیں ایڈا کیہڑا زمیندار آ جیہڑا ایڈے آلو دا وی دھیان رکھدا آ؟ نہیں تے آلو تے آلو ای ہوندا۔ نہیں، آلو تے آلو ہوندا۔ ہن میں ماڑا جیہا وچ اکھ تے اوہلا رہ گیا تے آہ لو، آہ ویکھ لو ہن میں۔ ہاں، ایہہ چھوٹے علیحدہ کرنے، وڈے علیحدہ تے درمیانے علیحدہ کرنے۔ چودھری صاحب، تڑائی توں بعد ایہہ ہوندا وا، شروع تے ہن اسیں ایتھے کر دئیے پیلی، اوتھے لانبھے ہو کے تے کراں گے تے فیر۔ آہ ٹائم ویکھ لے کیہڑا ہو گیا، سورج ڈبن ڈیا وا تے ڈب توں وی جانا مینوں لگدا۔ چودھری صاحب، ہاں؟ روز سورج چڑھدا تے روز ڈبدا آ۔ ہاں۔ ہن میں وچ کیہڑی شے رکھدا جی ڈبے نہ، تہاڈے آلوآں واسطے؟ ڈئے آں نا ہن۔ تسیں تے آہندے آ بئی مزدور جیہڑا نا مٹی نال مٹی ہو جائے۔ او مزدور نہیں توں۔ ایہہ جیہڑی زمین ہوندی نا، کسان دی ماں ہوندی آ تے ایہدا دھیان کرنا ساڈا فرض آ۔ نہیں تے مزدور نہیں گا تے میں آلوآں دا منیجر آں۔ ہڈیاں تے آ پٹن تہاڈے سامنے۔ منیجر۔ او ہن کوندے نہیں جے، جدوں چودھری آؤندا اودوں ہتھ چلاؤندے جے دوا دو تسیں۔ او ٹھیکیدار توں آ کہ اوہ آ؟ ہیں؟ نہیں، ٹھیکیدار تے میں تے، ٹھیکیدار چودھری صاحب کاہدا آں؟ آلوآں دا۔ تے میں تے تہاڈے نال مزدوری وی اونی کردا واں، ایہناں نوں لیبر نوں وی بھگتاؤنا ہوندا آ میں آپ۔ ہن دسو، میں دو دو پاسے تے صرف تہاڈے کم واسطے وی جیہڑا نا، جیہڑا چھیتی تہاڈا کم جیہڑا نا ہو جاوے۔ ہن کیہڑا خزانہ دبیا ایتھے جیہڑا رمبا تھلے ماری جانا؟ ایہہ سدھا مارنا رمبا توں نا، مارنا انج۔ اوہ آلو دے وجدا، ادھا ایدھر چلا جاندا تے ادھا ایدھر۔ نہیں، روز دا کم اے نا۔ کھٹے ہوئے آ پہلے، آ ویکھ لو، آ کرونبلاں جے اُتے آ بس۔ آلو تے تھلے ہے نہیں، ہن میں کیہا۔ تھلے کچھ نہیں آلو، رمبا تے مار۔ گوگے جنی سپیڈ ہوئے، اوہ تے وچارے اک کھیت نوں لگے رہن۔ ساری دیہاڑی ایہی کم کرنا فیر تاں۔ ہاں۔ ایہہ رمبا ماریا، تیل نکلنا وچوں؟ آلو تے جیہڑے میں کڈھ تے۔ جو بیجنا اوہی وڈھنا سی۔ تے فیر جو آلو بیجے سی، آلو ہن سیب نکلن تھلے۔ آ تے مار نا رمبا۔ آ وے، آ کدھر، ایہدے وچ سٹ سارے، ایدھر سٹی جانا توں۔ تینوں پتہ آلو دی قدر؟ آلو آ جیہڑا ہر ہانڈی چ پے جاندا، ہر سبزی چ پے جاندا۔ چودھری صاحب، ایہہ کیہڑیاں قدراں سانوں دسدے او؟ آلو لایا کہ جعفران لا بیٹھے تسی؟ کوئی خدا دا خوف کرو، سارا زمانہ ای آلو تے تسی سانوں دسن ڈئے جے جی آلو دی قدر اوہی جاندا تے آلو دی قدر اوہ جاندا اے۔ توں دستانے پا کے نا تے آلو پٹیا کر، میرے فیر اگوں وکدے نہیں۔ کسے نے پتہ لگ گیا نا وی گوگا پٹدا آلو، تے کسے نے وی نہیں لینے۔ آ وے، تے آ تیرے پیو نے چکنا، آ کیہنے چکنا، آ کیہنے چکنا؟ ایہدا نہیں دھیان رکھاں؟ ایہدا نہیں رکھنا، ایہہ روندا وا۔ چودھری صاحب، اک برکی چ تے آ ای جانا ایہہ وی۔ چودھری صاحب۔ ایہہ رزق کیوں ضائع کر رہیا توں؟ چودھری صاحب، آلو وڈے ہوندے آ جیہڑے، اوہ لانبے کرتے آ۔ وڈے ہوندے آ، وڈے آلو۔ تسی کیوں خیال کردے؟ تسی انگوٹھی چ بناؤنا آلو؟ آ ویکھو کڈا سارا اے۔ اوہ نہیں، ایہہ وی پیندا وا۔ دیکھنے نیں، ایہہ چپس جدوں بندی ایہدی، فرائز بندی ایہدی، ہیں؟ ایہدا کی کچھ نہیں بندا آلو دا۔ اللہ جانے تسی بناؤنا جی کچھ، پتہ نہیں کی بندا تے نہیں بندا۔ اسیں تے لگے آں۔ لگے او تاں احسان کرن دا تسی۔ آہ وے، اوہ منڈے صحیح صفائی نال کم کر رہے۔ گوگے، نہ تیرے کول منہ دی صفائی ہوندی، نہ آلو دی۔ پچھے ہو جا یار، تہاڈا نا چودھری آیاں بڑا ہتھ تیز چلدا اے، اوداں تسی مرے رہندے جے۔ میں کہندا چھڈ دے تے توں نا اودھر جا میرا بھرا، اوہ جیہڑا نا مال لوڈ کرواؤ۔ کی گل آ؟ ہاں، منڈی پہنچنا۔ اج دھند شندھ وی بہت ہوندی آ، رات نوں ٹرالیاں فیر جاندیاں تے رستے چ مسئلہ بندا۔ آ وے، ایہہ نکل رہی۔ ایہہ ساڈی محنت نکل رہی تھلوں۔ ہور تھلے جا، ہور تھلے جا۔ چبھی ماردا زمین چ۔ چبھی کاہدی اے؟ ہاں۔ وی جنا کو تھلے جایا جاندا، اونا ای جانا وا۔ ہن آلوآں توں ٹھانہہ چل جا۔ تسی تے آہندے رمبے نال بور کردا میں ایتھے۔ تھلے پانی نکل آئے۔ توں ویسے ای ساریاں نوں بور کردا رہنا سارا دن۔ تے گھر والی نوں کیوں جان دتا؟ اوہنوں نہیں پتہ وی آلو پٹنے آ، تے توں اوہنوں کہیا وی جا ہن توں 2 مہینے رہ آ اوتھے۔ چودھری صاحب، تہاڈا گھر دی نال کی تعلق اے؟ ایہہ دسو مینوں۔ اوہ ساڈی بھین آ، ایس وچ کیہڑا گل وچ؟ چلو دوویں ہوندے، تہاڈے چار پیسے بننے ای سی۔ بھین تے تسی بعد چ پائی اے۔ پہلاں تسی ہور گل کر وی نہیں، میری بڈھی آ چودھری صاحب، اوہ جاوے نہ جاوے۔ نہیں، اوہنوں نہیں پتہ آلوآں دا سیزن آ تے میں پیکے ٹر گئی؟ ہیں؟ ہیں؟ اوہ کیہڑا تہاڈے کول لیبر چ کم کردی اے جیہڑا تسی اوہنوں پچھدے او کہ اوہ جاوے کہ نہ جاوے؟ نہیں، ایتھے کم کردے ای سیگے پہلے، تسی آلو پٹدے ای۔ ایہنوں بے دردی نال نہ سٹ، ایہنوں بے دردی نال نہ سٹ۔ ایہہ تینوں پتہ اے ساڈی جان آ آلو۔ تسی انج کرو، ساڈے لاگے نا ملٹی فوم والیاں دا میٹرس وچھا دو۔ سمجھے نا، اسیں اُتے سٹیے آلو نوں تکلیف نہ ہووے۔ توں تے انج سٹن ڈیا، حرام دا مال آ۔ چودھری صاحب، ایہہ انج ای آلو سارے آ لانبے پھیر لو ساریاں زمیناں چ، آلوآں نوں انج ای لوک سٹدے آ، تسی تے ہن وکھریاں گلاں ڈئے جے کرن۔ نہیں، ایڈا بے دردی نال نہیں کوئی سٹدا۔ میں خنجر مار کے سٹن ڈیا اوہناں دے۔ خنجر مار کے۔ گلاں سن لو ایہناں کولوں۔ اوہ وی منڈے تے ہے ای، اوہ وے، اوہ کڈے پیار نال رکھن ڈئے آلو۔ اوہ۔ آہو، توں دو ایدھر سٹ لینا تے دو ایدھر سٹ لینا۔ اوہ گانا گاؤن ڈئے پیار والا، فیر سٹدے آ۔ گانا گاندے، گانا۔ اوئے آ پچھے رہ گیا۔ ایدھر، ایدھر، ایدھر۔ چودھری صاحب۔ آہ کیہنے کرنا؟ آہ کیہنے؟ اوہنوں وچارے نوں دھکا دھکی۔ اسیں تہاڈے مزار ملازم آں۔ میں ملازم تہانوں کدی سمجھیا نہیں۔ آہ کی سمجھیا جے دھکا دے کے؟ ایہہ تاں میں کہن ڈیا وی محنت تاں صحیح کر نا۔ محنت صحیح ڈیا کرن، ہن دھواں گھڑیسی طرح نہ کرو تسی ساڈے کم میں اگوں تہانوں نا بس چھڈ دینا، میں مشیناں لے آؤنیاں آلو پٹن والیاں۔ ایہہ نہ ظلم کرو۔ اگے سانوں لیبر نہیں لبھن ڈئی چودھری صاحب، لیبر توں بغیر تے نا اسیں مر جاں گے، سانوں تے ہور کم وی کوئی نہیں آؤندا۔ نہیں چلو، بوریاں باریاں بھری جانا تسیں، مشیناں آ جاندیاں ہن۔ ایدھر کدھر ہن؟ ایہہ سرنگ کڈھنی توں انڈیا ول نوں، اینا ای لما تھلے لئی جانا۔ سرنگ کڈھنی۔ ہیں؟ چودھری صاحب، آلو ای ڈیا واں پٹنا، ویکھو۔ ہاں۔ آہ رمبے نال آلو ای آئے آ باہر۔ تے رمبے نال آلو ای آؤنے، ہور ڈالر آؤنے آ؟ اوہنوں کھچی جاندا پچھے۔ آہ ویکھو، آہ کی ڈیا میں کڈھن، آلو ای آ۔ ہاں، ٹھیک آ، ٹھیک آ۔ ٹھیک۔ ہاں، ہاں، اوہ کی اے؟ اوہ کی آ؟ سپ نکل آیا۔ سپ نکل آیا۔ سپ نکل آیا۔ آہ کی آ؟ ایہدا کی کرنا؟ ایہہ آلو نہیں؟ ایہہ وڈا آلو آ، ایہدا ویکھو کی کرنا وا۔ ایہنوں وی ایدھر رکھ۔ ایہدے چھوٹے لہدا تے ایہدے توڑے چھوٹے آ تے لہدا بناؤنے آ تسیں۔ چلو ڈئے آں چودھری صاحب، بناؤن ڈئے آں، کر لینے آں کچھ۔ تسیں ہن تے کھیڑے پے جاندے او، ایداں نا ہتھ رکدا آ فیر۔ چلو ہن کویلا ہوندیا وا تے چھڈ دیو ایہنوں۔ کویلا ہوندیا لوڈنگ کرو، اوہ توڑے توڑے لداؤ اتے۔ کر لینے آں لوڈ۔ ہاں۔ اوہ پچھے لکو لیا۔ جیب چ پا لیا لگدا کچھ۔ چل ہن میں تینوں کہیا، گانہہ ہو جا، چھڈ دے ایہنوں، رمبے نوں چھڈ دے۔ لوڈنگ کرو۔ آہ ویکھ سورج غروب ہوندیا، اوہ سامنے ویکھ۔ ایہہ ہے نا؟ ہاں، ویکھدا سورج، کیہڑا مینوں دکھدا نہیں گا۔ ایدھر آ جا۔ لوڈنگ۔ ایدھر کدھر چلاں؟ ہاں جی۔ اوہ وے توڑا بھرن ڈئے منڈے۔ اوہ وے۔ آہ سٹ وچ سارے۔ ایدھر میں پھڑنا واں۔ اسیں آپ وی کم کر لئی دا، ساری زندگی اسیں ہتھیں کیتا۔ تھلے، تھلے کیوں نہیں سٹن ڈیا؟ تھلے کیوں سٹن ڈیا؟ چودھری صاحب، تھلے کیہڑا چکڑ آ، زمین چ ای آ۔ ایہہ چوں، زمین چوں ای کڈھے آ اگے اسیں۔ کھایا گھٹ کر، آہ ویکھ، آہ تیرا ڈھڈ ودھدا جاندا اگے نوں۔ ہیں؟ محنت تے کردے آں۔ اک منٹ، اک منٹ۔ آہ ڈھڈ جیہا اگے نوں ہٹ جوگا جی، میں کردا ایکسرسائز نا، اوہ جیہڑا ورزش کردے نا، گھٹ جوگا ڈھڈ۔ روٹی گھٹ کھایا کر۔ ہاں جی، ہاں جی۔ ابے ہے نا۔ آہو، گھٹ جانا چودھری صاحب، آہ گھٹ جانا۔ آہ ہولی ہولی نا۔ نہیں، آہ سائیڈاں تے کی پھلیا تیرا؟ اوہ پتھری آئی تے اوہ نا۔ اوہ پتھری جیب تھانی باہر آ رہی اے۔ ایہنے آلو نکلے۔ ہوندا ای آ نا فیر ایداں۔ تے دوائی دوئی لئی کتوں؟ آہ، لیندے آں جی اوہ۔ نہیں، کنڈی کو کہندا آلو لکوئے تے کہندا آہ سائیڈ تے کی ہویا؟ کہندا پتھری ہوئی۔ پتھری ہوئی۔ ہاں، ہاں۔ ہاں جی۔ کڈی کو پتھری؟ پتھری میں دکھا۔ لد لاں جی۔ لد لا، لد لا۔ دھیان نال، پیر چ نہ مروا لئیں رمبا۔ مڑ کے چودھری نوں پیسے لاؤنے پینے آ۔ نہیں تے کیہدے کول لینا دوائی پتھری دی؟ اوہ پنڈ نہیں گیا اپنا کالا بھٹی؟ آہو۔ اوہدے کول دوائی شروع کیتی اے۔ تے کی فرق پیا کوئی؟ آہو، آہندا جی ہو جائے گا، مہینے کھن چ آ جاؤ آرام۔ تے پتھری تیری ایں نوں جا رہی آ۔ نہیں جی، اوہ ایداں ای ہوندا نا فیر۔ اک منٹ اوئے۔ پھڑیا گیا۔ ٹھہرے نا۔ کی ہویا جی؟ ایہہ کیہڑی پتھری آ؟ او چودھری صاحب۔ او ٹھہر جا چودھری، آہ لے۔ آہ کی اے؟ ایہہ آلو دی پتھری تیرے؟ آلو دی پتھری۔ جی اوہ۔ دو۔ دو۔ ایہہ توں ایداں ای لے جانا ایتھوں؟ تن ہور۔ ایہہ میکڈونلڈ نوں توں سپلائی دے رہیا آلوآں دی یا KFC والیاں نوں؟ نہیں چودھری صاحب۔ آہ کی آ؟ اوہ نکا منڈا سی نا لڈو، آہندا بھئی آہ نا چپس بنا کے کھانی آ، تے اوہدے واسطے۔ نہیں تے دس کے نہیں لے کے جا سکدا؟ چوری دی کیوں عادت اے تینوں؟ نہیں، نہیں، چوری تے نہیں گی۔ تینوں پتا اے کہ ایداں ای دو دو چار چار آلو لیائے، میرے تے تن توڑے گئے نا فیر۔ چودھری صاحب، اوہ میں تہانوں دسنا سی تے میں کدوں دسنا سی؟ پرسوں؟ نہیں، میں تہانوں دسنا سی تے میں کہیا جدوں میں کم توں فارغ ہو جاؤں نا تے میں تہانوں دس دوں گا بھئی۔ اوئے آہ ویکھ نا ہن توں، آہ ویکھ۔ ایہہ دس کے چیز بندہ لے جے، اوہدی ہوندی۔ اوہ ای سی جی، اوہ ای۔ آہ لے، تے آہ کی آ؟ ایہہ ہور وی آ۔ پہلے میں کیلے کڈھے تیری جیب چوں۔ اوہو آلو۔ اوئے اک توڑا تے توں اپنا بنایا لے بھائی۔ ہیں؟ ایہہ کی آ؟ اک توڑا تے کہندا توں اپنا۔ ہو گیا، توں مڑنا کہ نہیں چوریاں توں؟ نہیں، ایہہ چوری تے کوئی نہیں جی، اسیں ماسا لڈو آہندا سی بھئی۔ بچیاں نوں حرام کھواؤندے آ، توں دس کے لے جا، تن توڑے لے جا، میں تینوں منع کرنے؟ نہیں، آہ چار آلوآں نال کیہڑا حرام ہو جانا نیانیاں نے۔ آلو اک وی حرام آ، دو وی حرام آ۔ نہیں چودھری صاحب، اوہ نا آہندا سی بھئی اوہ نا وچ تیل دے نا بنا کے تے لون لان پا کے تے میں کھانے آ۔ جیہڑے چنگے سی نا چھوٹے سائز دے، میں کڈھ کے فیر میں کہیا چلو تہانوں دسنا سی چودھری صاحب، اسیں تہاڈے توں بغیر اسیں اوہ توں کی دسنا سی؟ میں تیری، تسیں کہندے پتھری آ، پتھری آ۔ حکیم نے دسیا نہیں بھئی آلو آ۔ ایہہ نویں ڈیزائن دی پتھری، تیری سائیڈ والی جیب چ پتھری آ گئی اے۔ گوگا پھڑیا گیا۔ آ میں نا تیرا آپریشن کردا تے پتھری تے توں لے گیا سی گھر۔ ہیں؟ آپریشن کردا۔ چودھری صاحب، ایداں الزام نہیں کسے تے لائی دا ہوندا۔ الزام آ، میں تے تینوں رنگے ہتھیں پھڑیا۔ نئیں، رنگے ہتھیں میرے کول۔ میں تیری جیب چوں آلو کڈھے آ؟ کلاشنکوف برآمد ہو گئی، رنگے ہتھوں پھڑ لیا تے۔ لے۔ تے اوہ بس چوہدری صاحب، ایہدا نیانا آ ہوندے آ۔ ایہہ کدن دے لجاندے آ، صحیح دس۔ کل تے پٹائی شروع ہوئی آ تے کدن تے میں لجان ڈیا۔ ایویں پرسوں چوتھ دی ہوئی آ، اوہ ادھی پیلی تے انج ای گئی فیر۔ میں وی کہواں کہ آلو گھٹ کیوں ہو رہیا ایتکی؟ یعنی کہ اوہ سارے میں لے گیا؟ نئیں تے ایداں ای لجانا توں روز چار چار۔ میں لے گیا۔ نئیں جی، اوہ تیرا لڈو آہندا سی وی۔ ایہہ ہن میں تیرے کھاتے دا 20 کلو آلو پاؤن لگا ای بس۔ ہاں جی چوہدری صاحب، 20 کلو آلو نہ پایو میرے کھاتے۔ کیوں؟ اوہ بچہ ہیگا وا ماڑا، جیہدے پے گیا۔ اوہ بچیاں نوں چوری کر کے کھوائی دی اے؟ نئیں نئیں، چوری۔ بچہ کہوگا، "ابا مینوں بینک چ ڈکیتی کر کے آ،" تے مار لے گا توں؟ نئیں، ایہہ تے دو چار آلو پٹے سی، میں کہیا چل میں۔ یار، کدی تہاڈا ہتھ ڈکیا؟ دس مینوں۔ آ ہن تے ڈکن ای ڈئے آ۔ چوری پھڑی گئی آ۔ نئیں، چوری کاہدی آ؟ اوہ تے اوئے آ کی ناں تیرا ایدھر اپنا؟ سلطان اے؟ کی ناں منڈے دا؟ اختر۔ اختر، آ ویکھ لا ہن آ کی کرن ڈئے۔ آہ لے، اوہ۔ اختر، کوئی حیا کر، حیا کر۔ سمجھدا نا؟ میں کدی دسیا نئیں، توں روز آلو چک چک لے جانا۔ اوہ جھوٹھ بولدا، اختر جھوٹھ بولدا۔ اوہدا منہ تہانوں سچ بولن والا لگن ڈیا؟ آ ویکھاں، ہاں۔ پیسے میں کھڑا۔ ہاں۔ ایہہ اختر کہندا روز لے کے جاندا اے۔ کتھے اختر؟ تینوں کدے کھلان جان دینی آ، ایتھے کٹھے ای کم کرنا آ تے ایویں کسے تے الزام نئیں لائی دا ہوندا۔ کیہڑے ویلے میں لے گیا کٹھے؟ تے آہ توں آپ پھڑیا گیا۔ آہ کی آ؟ آہ ویکھاں کی اوہ نکلیا۔ کی آ؟ آہ۔ کی آ؟ مینوں تے پتا نئیں کی آ۔ ایہہ دو توڑے ایہدے کھاتے چ پا دیو تسی۔ دو توڑے۔ دو توڑے۔ وچوں کٹے۔ یار توں دس ہن، اوہ منہ بند کر کے کھلوتا آ، میں کدی ایسا ہیلو، ایہہ سارے جھوٹھ بولن ڈئے، توں کلا ای سچا۔ ہاں؟ اختر، بری گل آ کسے تے الزام لاؤنا، سمجھیا نا؟ بول رہیا، اوہنے آپ پھڑیا چودھری نے۔ بھائی، ہن کی کہیے؟ یار، اسیں تیرے کر کے دسدے نئیں آ۔ بوتل توں روز سانوں پیا دینا، منہ بند رکھ۔ آ لے۔ نئیں، چنگے تے تسیں وی بڑے، بوتل تے چپ ہو جاندے جے۔ ہاں، بڑے ایماندار ہو وی۔ ہن ایداں کرو اختر، ایہدے کن پھڑا کے نا ایتھے تن توڑے رکھو۔ چوہدری صاحب، خدا دا خوف کرو، چار آلوآں تے توڑا نہ لدو۔ ایہہ چار تے اج پھڑے گئے آ نا، تے شروع توں جیہڑے لجان ڈیا۔ میں جدوں دے آلو اگیا وا، اودوں دے لجان ڈیا میں۔ تے ہور کی آ؟ ہاں۔ اوہ ایڈا آلو ارجن۔ تیرا کی علاج کراں، دس مینوں۔ ایہہ علاج کرو، مینوں کوئی بیماری اے جیہڑا علاج؟ بیماری سی، پتھری سی تینوں تے۔ اوئے، اوہ پتھری میں۔ پیکنگ کنی سوہنی کرن ڈئے نیں نا، اوہنوں اتے رکھ کے تے سیتا۔ آ حرام کھا کھا کے ڈھڈ ودھن ڈیا تیرا۔ آلو کھا کے۔ چار آلوآں نال ڈھڈ ودھ گیا۔ پنڈ چ وی جیہڑی چیز توں ویکھ نا چک کے، اٹ ملے تینوں، کتا ملے، گھر لے جانا توں۔ چوہدری صاحب، ایویں نہ گل کری دی ہوندی۔ اسیں ویکھ لو، تہاڈے 10 سال ہو گئے تہاڈے کول مزدوری کردیاں نوں۔ 10 سال ہو گئے تیرے کول، تے 10 سالاں چ توں کافی آلو لے گیا۔ تہاڈا آلوآں تے دھیان آ، اسیں ہور کوئی کچھ نئیں گھر لجاندے۔ تے جو جو بیجدا فیر لجاندا ای ہوئے گا توں، اج پھڑیا گیا توں۔ کہندے نیں 100 دن چور دا، اک دن سادھ دا۔ چلو، ایویں تے گل ودھاؤن ڈئے، ہور گل۔ ہن کی کرنا؟ ہاں جی؟ کرنا کی اے؟ کرنا کی آ وی مال تہاڈا برآمد ہو گیا وا، تسیں ہن معافی دیو، ہور کی کرنا اے؟ نئیں تاں معافی تے توں انج منگن ڈیا جیویں میں سائیڈ والی جیب چ پائی آ۔ نئیں، ہن اینا تے کوئی وی نئیں کردا جی، اینے زمیندار ایتھے ہوندا کہ دو چار آلوآں دی کیہڑی سزا ہوندی؟ ہن سزا آ، توڑا چک ہن، اوہ اوتھے رکھ کے آ، چل چک۔ ایہہ بھارا ہوندا ای، ایہہ میں کم گھٹ کردا آں، میں پٹائی کردا۔ ایہہ بھارا وا تے جیہڑے آہ پائے سی، ایہہ نئیں سی بھارے، ایہہ نئیں سی بھارے۔ چنڈ مارتی ہو گئے۔ کہندا آہ جیہڑے پائے سی جیباں چ، ایہہ نئیں بھارے۔ نئیں، اوہ تے پتھری سی نا اوہدے۔ آلوآں دے پتھری۔ لو جی، گوگا پھڑیا گیا آلو چوری کردا تے پتھریاں دے بھلیکھے لے کے جاندا سی روز توڑے چک آلو۔ ٹھیک اے جی۔ 2 دن ہو گئے، دو توڑے، تن توڑے لے گیا ہونا۔ اوہ کہندا سزا دسو، کہندا سزا کی اے، تہاڈے ہن آلو برآمد ہو گئے، معافی دے دیو۔ بہت ودھیا ویڈیو سی، بہت ہاسا آیا ویکھ کے۔ تے روز دا کم اے، کنی تیز کم کردے نیں نا۔ اوہ فیر روز پیکنگ وی کنی ودھیا کرن ڈئے۔ پیکنگ سوہنی کردے پئے نیں تے فصل دیکھو کنی ودھیا، ہریالی نال فصل ہوئی پوری، ہے نا۔ تے ایہہ اک چیز ودھیا لگدی کہ دیکھو نارمل طریقے نال ویڈیو بناؤندے نیں، ہے نا۔ کھیتاں چ، دکان تے جا کے، ریڑھی تے۔ کچھ سپیشل نئیں کردے۔ سپیشل کریئیٹ نئیں کردے۔ جو مطلب نیچرل طور تے ہوندا اے، اوہی بناؤندے نیں۔ تے ہاسا مخول کر لیندے نیں تے بہت ودھیا ویڈیو لگدی اے۔ تسیں بہت پیار دے رہے او، بہت بہت تہاڈا دھنواد۔ کہ تسیں کمنٹاں ضرور دسیا کرو تہانوں ایہہ ویڈیو کداں لگ رہیاں نیں۔ ہور تسیں کیہڑی فنی ویڈیو تے ری ایکشن ویڈیو چاہندے او، سانوں ایہہ وی ضرور دسیو۔ سو لو دوستو، اج لئی اینا ای، فیر ملاں گے اک ہور نویں ویڈیو نال۔ ست شری اکال۔